Subscribe to my channel. And also press this bell icon. ਹਮਸ਼ੀਰਾ ਦੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇ ਨਹੀਂ
والے سارے کو بھی ڈور گئے سرکار والے اسی طرح حضرت جیسے ڈھنگا نے سرکار علیہ الصلوۃ والسلام سے گھر وچ کپڑا پا کے نا سرکار علیہ الصلوۃ والسلام اکھا اس طرح کہ سرکار دے کا باہر آ گئے تے سرکار تو کس دے چلا گیا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اپ شکار دے گئے سن تو واپس آئے تے اپ دی گوڈی نے اکھا کہ چکر سچا چے Hello.
Shamo Sahara.